دیاں تماں جگتے پیاں نے حق دیاں کرناں لیندے چڑھ دے گئیاں نے حق دیاں کرناں لیندے چڑھ دے گئیاں نے جڑے میرے نبی دے نیڑے آئے نے جڑے میرے نبی دے نیڑے آئے نے سینے لا کے سونے کول بٹھائے نے سینے لا کے سونے کول بٹھائے نے ہاں مکھڑا تک کے کلمہ پڑھ لیا کئیاں نے ہاں مکھڑا تک کے کلمہ پڑھ لیا کئیاں ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم طهر قلبي من النفاق وعملي من الرياء ولساني من الكذب وعيني من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارة علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرهم ویفعلون ما یؤمرون۔ سامعین محترم، مختصر اور جامع اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے اج دے اس مقدس خطبہ جمعہ دا مضمون ہے حقوق اولاد، حقوق الاولاد دے نال تربیت اولاد، کہ اولاد دے ماں باپ دے اتے حق کی نے۔ دو جمعے پڑھائے نے کہ والدین دے اولاد تے حق کی نے، اور اج دا جمعہ کہ ماں باپ دے اولاد دے حق اور اولاد دے ماں باپ دے کی حق نے۔ اے یاد رکھو کہ اولاد دنیا دا بڑا ہی میٹھا میوہ ہے، انہاں نو پوچھو جنہاں دیاں اولاداں کوئی نہیں، اور اتنا میٹھا میوہ ہے کہ نبی بھی رب دے کولوں اپنیاں چولیاں پھیلا پھیلا کے اللہ دے کولوں اولاداں مانگ دے رہے ہیں۔ اور ایسے ہی اولاد نو قرآن نے بات کہی ہے، یا ایھا الذین آمنوا ان من ازواجکم و اولادکم عدو لکم۔ دنیا والو، تھوڑی اولاد جیڑی ہے وہ تھوڑے واسطے دشمن ہے۔ اے ایمان دا دعویٰ کرنے والو، ان من ازواجکم و اولادکم عدو لکم فاحذروہم۔ فرمایا ایمان دا دعویٰ کرنے والو، بے شک تھوڑیاں بیویاں، تھوڑی اولاد عدو لکم تھوڑے واسطے دشمن ہے۔ فاحذروہم، انہاں دے کولوں بچو۔ وَإِن تَعْفُوا وَتَصْفَحُوا، انہاں نو معاف بھی کرو تے درگزر بھی کرو۔ وَتَغْفِرُوا، تے انہاں واسطے اللہ کولو بخشش بھی منگو۔ فَإِنَّ اللَّهَ غَفُورٌ الرحیم، بے شک اللہ غفور الرحیم ہے، معاف کرنے والا ہے، رحیم ہے۔ انما اموالکم و اولادکم فتنہ، بے شک تھوڑی اولاد، تھوڑا مال تھوڑے واسطے فتنہ ہے۔ اولاد نو دشمن کیوں آکھیا ہے؟ ہجے تک اولاد انسان دا ایک قیمتی اثاثہ ہے۔ اولاد ایک انسان دے جسم دا ایک حصہ ہے، جسم دا ایک ٹکڑا ہے، لیکن قرآن نے اولاد نو بھی دشمن آکھیا ہے، بیوی نو بھی دشمن آکھیا ہے۔ اگر اولاد نکل آئے پیڑی، بری،
تے پیو نو روز دیہڑی رکھے تھانیاں دے وچ، تے باپ لوکاں دے وچارا لتر کھائے، لوکاں کو گالاں کھائے بچے دی وجہ تو، اولاد دی وجہ تو، تے او پیو تنگ آ کے آندا اے دے نالو کنجرو تسی نہ ہی جمدے تے چنگی گل سی۔ آندے نے کہ نہیں بولو تے صحیح، کہندے نے نا کئی پیو ایڈے اکے ہوندے نے اولاد، وہ آندے نے اک کے آندے نے یا اللہ اے دے نال نہ ہی دیندا تے چنگی گل سی۔ اگر اولاد بری ہے تے تیرے واسطے دشمن ہے، اگر اولاد ناجائز کم کر دی ہے تیرے واسطے دشمن ہے، اگر اولاد تینو پریشان کر دی ہے تیرے واسطے دشمن ہے۔ ایک میری گل یاد رکھو، دنیا کائنات کے اندر سب تو بڑی انسان واسطے ٹینشن او دی پیڑی بیوی ہے تے او دی بری اولاد ہے۔ وہ بندہ کسے تخت تے بھی بیٹھا ہوئے نا، جنوں گھریلو ٹینشن ہے انہوں کسے صدارت دے تخت تے بیٹھ کے بھی سکون نہیں جے ہوتا۔ نبی علیہ السلام نے ایویں نہیں سی فرمایا کہ ایک دنیا دا ساز و سامان ہے تے انسان دا ساز و سامان کی ہے المرأۃ الصالحہ، نیک بیوی۔ نیک بیوی انسان دا ساز و سامان ہے دنیا دا ہی، یعنی دنیا دا مال و متاع ایک پاسے رکھو تے نیک بیوی ایک پاسے رکھو، دنیا دا مال مل کے بھی تھوڑی نیک بیوی دا مقابلہ نہیں کر سکتے۔ اگر پتر نیک نے، تیاں نیک نے، تے میں کہنا اس بندے دی جنت دنیا دے اندر ہی۔ ساری اولاد نیک ہوئے نا، ایک پتر وچوں چول نکل آئے، وہ ایک نہیں پورے ٹبر نو پڑھنے پایا ہوتا ہے۔ جنہ والدین اس پتر دی وجہ تو پریشان ہوندا ہے، ذہنی ٹینشن چ مبتلا ہوندا ہے، او دے باپ نو پتہ ہوندا ہے نہ او پتر نو کچھ کہن جوگا، جے انہوں ماردا ہے پھر بھی نہیں سدردا، پھر اللہ دے کولوں دعا ہی کرنی چاہیے، اللہ جنہاں نو اولاداں دتیاں نہیں ساڈیاں اولاداں نو نیک بنا، تے جڑے بے اولاد نے اللہ انہاں نو نیک صالح اولاد عطا فرما۔ اچھی کہہ جو آمین۔ دیکھو نا نبی بھی کہہ رہے ہیں، نبی اس میوے نو نبی مانگ دے، کوئی نبی کہہ رہا ہے رب لا تذر فردا وانت خیر الوارثین، عرشاں والیا مینوں پتر دے دے، میری وراثت دا مالک دے دے۔ باپ دی وراثت دا مالک او دا بیٹا ہویا کردا ہے، او دی اولاد ہویا کر دیئے، او دے بیٹیاں بیٹے ہویا کر دینے۔ صرف پتر ہی وراثت دے مالک نہیں کہ تیاں نو بھی چونجی کاڑی چھڑو، تیاں بھی باپ دی جائیداد دیاں وارثاں نے، پتر بھی باپ دی جائیداد دے وارث نے۔ لیکن گل سن لو، جدوں بھی رب کولوں اولاد منگنی ہے تے نیک منگیا کر، اللہ دے سامنے آہوزاری کردیاں کیا کر رب حبلی من الصالحین، اللہ پتر دینا ہی تے نیک دویں، اللہ بیٹا دینا ہی تے نیک دویں، اللہ بے اولاد دینیاں تے نیک دویں۔ اللہ دے سامنے آہوزاریاں کریا کر، اولاداں دیندا تے اللہ ہی دیندا، اے عقیدہ اپنا لے۔ یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما۔ تیاں پتر دیندا تے کون؟
گوڈے چھڑ دیو تے بولو کون؟ نریاں تیاں دیندا تے کون؟ نرے پتر دیندا تے کون؟ رلوی بارش پاندا تے کون؟ جے کچھ بھی نہیں دیندا تے کون؟ ویکھ لے کسے پاسے کوٹھیاں کارخانے موجود نے لیکن انہاں کارخانیاں نو چلان والے کوئی نہیں، کوٹھیاں موجود نے کوٹھیاں دے آباد کرن والے کوئی نہیں، کاراں موجود نے کاراں دے چلان والے کوئی نہیں، ویکھ لے جائیداداں موجود نے جائیداداں نو ہنڈان والے کوئی نہیں، دولت بڑی ہے دولت دے خرچ کرن والے کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ، اے سارا کچھ دیندا تے کون؟ میں تے کہنا او کوٹھی قبرستان ہے جدے اندر بچی یا بچہ چلدا نظر نہ آئے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا لوگو بچی بھی اللہ دی رحمت ہے، بیٹی بھی اللہ دی رحمت ہے، پتر اولاد ساری جیڑی ہے اے اللہ۔ کئی بندے دو بیٹیاں بیوی ال ہو جاننا تے آندے نے ہن تیسری ہو گئی تے تو بھی ایتھوں نکل گئی، وہ بول دے نہیں۔ کئی لوگ بچیاں ہون دی وجہ تو بیویاں نو طلاقاں دیندے نے، یہ تھانوں پتہ ہے علم ہے، ہجے تک اس بیچاری دے اختیار چ تے نہیں۔ اور بچیاں دیندا تے اللہ دیندا، اس بی بی دا تے قصور کوئی نہیں۔ تے اج تو کسے دی بچی نو طلاق دے رہا تے جڑیاں تیریاں دو ہویاں نے اگے انہاں نو کسے نہیں دینی، اے وی تے کسے دیاں بچیاں نے نا۔ اگر اپنی بیوی تے ظلم کرنا ہے ظالمہ، اے بھی کسے دی بیٹی ہے، ایک وقت آئے گا تو کسے دی بیٹی تے ظلم کر، تیریاں بیٹیاں تے کوئی ظلم کرے گا۔ یہ ورکا پاڑ چھڑ کہ جس ٹوپے دینا اس ٹوپے لینا نہیں، جس ٹوپے دینا لینا بھی پینا ہے۔ اس واسطے جگاں دے پیر فرماندے نے لوگو آؤ قرآن دا مطالعہ کرو۔ یا ایھا الذین آمنو قو انفسکم و اہلیکم نارا، اے ایمان دا دعویٰ کرنے والو اپنے اہل نو، اپنی اولاد نو، اپنی جاناں نو، اپنے اہل و عیال نو، اہل دے اندر بیوی بھی شامل ہے، اہل دے اندر تیری اولاد بھی شامل ہے، اہل دے اندر تیرا کنبہ قبیلہ بھی شامل ہے، اہل دے اندر تیرے عزیز و اقارب بھی شامل ہیں۔ فرمایا اپنیاں جاناں نو تے اپنے اہل و عیال نو اہلیکم نارا، جہنم دی اگ دے کولوں بچا لو۔ اے جڑی اللہ نے اولاد دیتی آ، جدوں پتر دنیا چ آ گیا ہے، بیٹی آ گئی ہے، سن لو اے باپ دا حق جڑا شروع ہو گیا ہے، باپ دے حقوق دی آغاز ہو گیا ہے۔ پہلا حق کی ہے؟ بچے دی ٹینڈ کراؤ، او دی چانڈ جڑی ہے لواؤ، تے چانڈ دے چانڈ لوان تو بعد انہاں والاں دے عوض دے اندر چاندی صدقہ بھی کرو، چاندی صدقہ بھی کرو۔ بچہ دیتا ہے او دے ختنے بھی کرواؤ۔ یہ حق کے ماں باپ دا، او دا اچھا نام رکھو۔ نام بھی چنگا رکھنا ہے کیونکہ نام دا شخصیت تے بڑا اثر ہوتا ہے۔ اے نہیں ناگی رکھے پیران دیتا اللہ رکھ دے نہیں گئی، وہ بول دے نہیں یار۔ نا رکھو عبد الرحمن، عبداللہ، عبد المقیت، عبد الجبار، جدی نسبت رب وال ہوئے او نام رکھو۔ اللہ نو سب تو چنگے نام جڑے نے نا وہ عبداللہ تے عبد الرحمن لگ دے، اللہ نو سب تو چنگے نام۔ اس واسطے نام بھی چنگا رکھنا ہے، نام ہی چنگا رکھنا ہے، تے بچے دی تربیت بھی کرنی ہے، بچے دی کفالت کرنی ہے۔ جگاں دے پیر فرماندے نے اوے کملیا تیرا سب تو چنگا مال ہووے جڑا تیرے بیوی تے بچیاں دے اوتے خرچ ہوندا ہے، سب تو چنگا مال اے ہی۔ تے نال آقا فرماندے نے خیرکم لأہلہ، تواڈے وچوں بہتر او ہے جڑا اپنے اہل واسطے بہتر ہے، اپنی بیوی واسطے، اپنے بچیاں واسطے، اپنے خاندان واسطے بہتر ہے۔ اے نہیں
کہ گھر بچے بھوکے مرن ڈے نے، باہر ہوٹلاں دے اندر چرگے پیا کھاندا ہے، باہر ہوٹلاں دے اندر کڑھائیاں پیا کھاندا ہے، تے بچے جڑے نے گھر فاقے دا شکار نے، بیوی نو گھر پکان واسطے ہانڈی کوئی نہیں دتی، آپ ہوٹلاں دے اندر جا کے عیاشیاں پیا کردا ہے۔ یاد رکھ تینو قیامت دے دن اے دی پوچھ ہونی آ۔ اللہ اکبر کبیرہ۔ انہاں بچیاں دے کپڑے، انہاں بچیاں دی تعلیم و تربیت، انہاں بچیاں نو ادب سکھانا، انہاں بچیاں دے نال چنگا سلوک کرنا، انہاں بچیاں دے اتے اپنا مال صرف کرنا، اے تیرا حق ہے، اے تیرے حقوق نے۔ کمائی دا کادے واسطے وے؟ اولاد واسطے بندہ کماندا ہے نا، وہ بولتے چھڈو یار۔ تے جے بیوی نے آکھیا بھی فلانی سبزی لیا، تینوں 24 گھنٹے سبزی دے اپنا خرچہ پورا نہیں ہوندا، میں تینوں کتوں لیا؟ آپ کپڑے چنگے پانا ہے تے بیوی نو لے کے دین لگیا موت پیندی آ۔ بچیاں نو کیوں نہیں چنگے کپڑے لے کے پاندا؟ بچیاں دا خیال کیوں نہیں کردا؟ کئی ایڈے ایڈے واقعات سامنے آندے نے، بیوی نو آندے نے جا اپنے بھرا تیرے کھاندے پیندے نے انہاں کو لے آیا، انہاں کو لے آیا، اے بال انہاں دے نے، بچے تیرے نے تے پالنوں دے پچھلے۔ اللہ میری توبہ، میری توبہ۔ یاد رکھ قیامت دا دن ہوئے گا، ہر بندے نو او دے متعلق پوچھیا جانا ہے۔ نبی علیہ السلام دی حدیث ہے، حضرت عبداللہ بن عمر فرماندے نے کلکم رائن وکلکم مسئول عن رعیتہ فالامام رائن وہو مسئول عن رعیتہ۔ تواڈے اندر ہر شخص جڑا ذمہ دار ہے، اونوں او دی ذمہ داری دے متعلق قیامت نو سوال ہوئے گا۔ بادشاہ نو او دی رعیت دے متعلق پوچھیا جائے گا۔ والرجل رائن فی اہلہ، آدمی اپنے اہل و عیال دے اتے حکمران ہے، او دا ذمہ دار ہے۔ اللہ اکبر کبیرہ۔ وہو مسئول عن رعیتہ، اس بندے نو پوچھیا جائے گا اے دے بچیاں دے بارے دے اندر، اے دی بیوی دے بارے دے اندر۔ اللہ کہن گے میں تینو اولاد دیتی سی، دس انہاں نو دین پڑھایا صحیح، دین سکھایا صحیح، انہاں دی تعلیم و تربیت کیتی صحیح، بچیاں نو ادب سکھایا صحیح، اپنی بیوی دا خیال رکھیا سی۔ اللہ نے تینو اپنی عدالت کھلار کے تیرے بیوی تے بچیاں دے متعلق سوال کرنا ہی۔ والمرأۃ رعیۃ فی بیت زوجہا، بیبیو عورت بھی اپنے خامد دی گھر دی ذمہ دار ہے۔ اس عورت نو پوچھیا جائے گا اپنے خامد دی کمائی نو ضائع تے نہیں سی کیتا، اپنے خامد دی غیر موجودگی دے اندر او دے گھر دا دھیان رکھیا سی، او دے بچیاں دی کفالت صحیح کیتی صحیح۔ بیبیو تھانوں بھی سوال ہونا ہے، تے بیبیو تسی بھی سن لو تھانوں بھی سوال ہونا ہے۔ یہ پوچھیا جانا جے قیامت نو، اللہ نے عدالت چ کھلار کے پوچھنا ہے۔ وَهِيَ مَسْئُولَةٌ عَنْ رَعِيَّتِهَا، کا عورت جیڑی ہے گھر دی ذمہ دار ہے، اینو دے متعلق پوچھیا جانا ہے، اے دے بچیاں تے خاوند دے متعلق پوچھیا جانا ہے۔ اللہ اکبر۔ فَكُلُّكُمْ رَائِن وَكُلُّكُمْ مَسْئُولٌ عَنْ رَعِيَّتِهِ، ہر بندہ جیڑا ذمہ دار ہے، ہر شخص نو او دی ذمہ داری دے متعلق سوال ہوئے گا، سوال ہوئے گا۔ اس واسطے دوستو اپنے بچیاں دا دھیان رکھو، بچیاں دی تعلیم و تربیت، انہاں دے نام چنگے رکھو، انہاں دا جو حقوق نے تواڈے اتے کپڑے دے روٹی دے پورے کریا کرو۔ جگاں دے پیر فرماندے نے جدوں بندہ مر جاندا ہے اودیاں 3 چیزاں باقی رہ جاندیاں نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اذا مات الانسان، اللہ دے رسول نے فرمایا جدوں انسان دنیا تو چلا گیا، انقطع عنہ عملہ، او دے سارے عمل او دے نالوں منقطع ہو جاندے نے، الا من سلاسن، 3 چیزاں ایسیاں نے جیڑیاں مرن تو بعد بھی بندے دے نال رہدیاں نے، مرن تو بعد بھی بندے دے
کوٹھیاں ایتھے، کاراں ایتھے، کارخانے ایتھے، ملاں ایتھے، رشتہ دار ایتھے، عزیز و اقارب ایتھے، سارا خاندان ایتھے، بندے دی روح نکل گئی، اس ویلی چو دھواں نکل گیا، ہن سارے رشتے ناتے ٹوٹ گئے۔ آقا فرماندے نے تین چیزاں ایسیاں نے جڑیاں بندے دے نال رہندی، وہ کیڑیاں نے؟ وَصَدَقَةٌ جَارِیَہ، دنیا چ نے صدقہ جاریہ، مسجد بنائی، مدرسہ بنایا، کسے نیک بندے دی بچی نو ویایا، دنیا دے اندر کوئی غریب آدمی سی دی بیٹی دا نکاح کر دیتا، تے خرچہ لایا، اللہ نے نو دیتا سی، کسے رستے دے اندر نلکا لوا دیتا، کوئی بیمار ہے دا علاج کروا دیتا، کوئی اپنا رشتہ دار ہے وہ پریشان ہے، جا کے وہ گھروں دی پریشانی نو دور کر دیتا، کوئی بندہ مقروض ہے اللہ نو راضی کرن دی خاطر وہ قرضہ اتار دیتا، فرمایا اے جڑا صدقہ جاریہ ہے یہ دے مرن تو بعد بھی اینو فائدہ ملتا رہے گا، بندہ دنیا تو ٹر گیا ہے لیکن یہ دا ثواب اینو ہوندا رہے گا۔ دوجی گل، او علم ینفع بہ، علم پڑھیا او دے نال لوکاں نو نفع پہنچایا۔ میں پڑھیا میں تھانوں بیان کرنا، جمعہ ہی دسنا، تسی او دے تے عمل کر دیو، میرے مرن تو بعد بھی مینوں فائدہ ہوئے۔ میرے استاد نے انہاں علم پڑھیا، سانو پڑھایا، وہ دنیا تو چلے گئے، انہاں دے مرن تو بعد بھی انہاں واسطے جننے شکیردے نے سب صدقہ جاریہ، علم پڑھیا اگے پڑھایا۔ تیسری گل، او والد صالح یدعو لہو، تیسری چیز ہے نیک اولاد، بندے دے مرن تو بعد او دے واسطے بخشش دیاں دعاواں کر دیئے، پیو دی قبر تے کھلو کے پتر دعا کر رہا ہے، پیو دی میت اگے پئی ہے، رو رو کے دعاواں دا جنازہ پڑھا رہا ہے۔ جگاں دے پیر فرماندے نے تیرے مرن تو بعد یہ نیک بچہ جیڑا ہے تیرے واسطے دعا کرے گا، یہ قرآن پڑھے گا، اللہ اکبر کبیرہ تبلیغ کرے گا، تیرے مرن تو بعد بھی تینوں قبر چ سکون پہنچے گا۔ حضرت حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ، اللہ اکبر، پوری سیاستہ دے حافظ نے، قرآن دے حافظ نے، باپ دنیا تو مر گیا، خواب دے اندر ملدا ہے، آندا پتر عبد المنان دنیا چ قرآن تو پڑھنا ہے، جنت چ درجے میرے وعدے نے وے۔ سبحان اللہ۔ اس واسطے نیک اولاد بھی، نیک اولاد بندے واسطے صدقہ جاری ہے۔ جگاں دے پیر فرماندے نے اللہ اکبر کبیرہ، حضرت ماقل بن یسار بیان کردے نے رسول اللہ نے فرمایا ما من عبد یسترعیہ اللہ رعیتا یموت یوم القیامہ یوم یموت وہو غاش لرعیتہ الا حرم اللہ علیہ الجنہ۔ جس شخص نے انہوں ذمہ دار تے نگران بنایا گیا لیکن انہیں اپنی ذمہ داری جڑی ہے انہیں انصاف نہ پوری نہ کیتی، اللہ نے تینوں باپ بنایا ہے تو اپنی اولاد دی تربیت نہ کیتی، اللہ نے تینوں ماں بنایا ہے تو اپنے بچیاں دی تربیت نہ کیتی، اللہ نے تینوں دنیا دے اندر رہ کے ذمہ دار بنایا ہے اپنے خاندان گھر دا، اگر تو یہ ذمہ داری نہیں نبھاندا، آقا فرماندے نے اگر تو اپنی رعیت نو دھوکھا دینا ہے، انہاں بچیاں نو دھوکھا دینا ہے، بچیاں نہ فراڈ کرنا ہے، بچیاں کے جھوٹ بولنا ہے، بیوی نو بیوی نہ فرار مارنا ہے، دھوکا دینا ہے، اللہ اکبر کبیرہ، اپنی بیوی نو چھڈ کے لوکاں ول تکنا ہے، اپنے گھر نو چھڈ کے لوکاں دے گھراں دے اندر جانا ہے، اللہ اکبر کبیرہ، تیرے بچے گھر بھوکے مرتے نے پے، تو دوستاں تے یاراں دے نال ہوٹلاں دے اندر جا کے اللہ اکبر ون سونیاں عیاشیاں کرنا پیا، بچے تیرے پانی نو ترس رہے نے، بچیاں نو کھان واسطے کوئی چیز نہیں لبدی، آقا فرماندے نے الا حرم اللہ علیہ الجنہ، اللہ پاک نے اس بندے اتے جنت نو حرام کر دیتا ہے۔ اور اگے حدیث سنو، حضرت ابو ہریرہ فرماندے نے ما من مولود الا یولد علی الفطرۃ فابواہ یہودانہ وینصرانہ ویمجسانہ۔ فرمایا ابو ہریرہ کہندے نے جگاں دے پیر نے فرمایا سی ہر بچہ جڑا اپنی فطرت تے پیدا ہوندا ہے، او دی فطرت کی ہے؟ اسلام کی فطرت ہے؟ اور بولو
فطرت اسلام. ہر بچہ اپنی فطرت تے پیدا ہوندا ہے. اگوں دے ماں باپ چاہن اونوں یہودی بنا دین, او دے ماں باپ چاہن اونوں عیسائی بنا دین, او دے ماں باپ چاہن اس بچے نو مجوسی بنا دین. او دے ماں باپ دے اوتے ڈیپینڈ کر دی یہ گل. اوے لوگو اپنے بچیاں نو دین پڑھایا کر, اپنے بچیاں دی چنگی تربیت کریا کر. آ نظرا غور کر, حضرت لقمان نے اپنے بچے نو سامنے کھلا رہا ہے تے چند نصیحتاں کردے نے, سن لو. آندے نے پتر وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ. اور میرے آ پترا, دیکھو بچے دی تربیت ہو رہی. میرے آ پترا گل وے سن لے, میں اپنے بیٹے نو کہہ رہے نے یا بنیا, او میرے آ پترا لا تشرک باللہ, اللہ دی ذات نہ شرک نہ کری. ان الشرک لظلم عظیم, اے شرک بڑا بڑا ظلم ہی. اگے دوسری گل کیڑی ہے, اللہ اکبر کبیرہ. یا بنیا انہا ان تک مسکال حبۃ من خردل فتکن فی صخرۃ او فی السماوات او فی الارض یاتی بہ اللہ ان اللہ لطیف خبیر. فرمایا میرے پیارے بیٹے, کوئی چیز رائی دے دانے دے برابر بھی نہیں, خواہ کسے چٹان دے اندر ہوئے, آسمان دے اندر ہوئے, زمین دے اندر ہوئے, اللہ قیامت دے دن اس چیز نو ضرور لے آئے گا, کیونکہ اللہ بڑا بریک بین خبردار ہے. مراد کی ہے پتر جو بھی کرے گا, جیڑا عمل بھی کرے گا, دنیا کو چھپ کے کر, جہان کو لک کے کر, جگ کو چھپ سکنا ہے لیکن عرش دے رب کو پترا نہیں چھپ سکتا. جو بھی کرے گا ایک ذرہ برابر بھی نیکی ہوئے گی, اللہ وہ بھی قیامت نو لے آئے گا. ذرہ برابر برائی ہوئے گی, اللہ وہ بھی قیامت نو لے آئے گا. فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. ذرہ برابر بھی نیکی, او دا اجر بھی تینو قیامت نو. پترا سوچ سمجھ کے اے جے تربیت اولاد دی, اے تربیت دا سب تو وڈا حق کے باپ تے. اگر تو بیٹیاں دی تربیت نہیں کر سکتا تو یاد رکھ ساری زندگی پھر انہاں ڈنگراں نوں بھی بدتر زندگی گزارنی. اگر کوئی پتر جرم کردا ہے, سنے بلوغت نو بیٹا پہنچیا, او دی شادی کر. اگر او دے کو جوانی کوئی گناہ ہو گیا, او دا عذاب باپ نو ملے گا, او دے گناہ دا سارا وزن باپ دی گردن دے اٹھے. آج کی صاحب ہے, کمرے الگ نے, کمپیوٹر دا دور ہے, موبائل دا دور ہے, وہ بول دے نہیں. ایک کا نیٹ آ گیا, کائنات دی بے حیائی نیٹ دے اٹھے جتھے مرضی ویکھو. کئی ایسے گناہ سرزد ہوندے نے بچیاں دے کول. آ پیچھے جے دی گل ہے کافی دیر دی, گجرا والے سکے بہن بھائیاں نے آپس برائی کی تھی. سکے بہن بند کمرے چ دوویں بہن بھائی, نیٹ چل رہے, بے حیائی سرے عام دکھائی جا رہی. ہن تے موبائلاں دے اندر بے حیائی جتھے مرضی ویکھو. لیکن یاد رکھ, یہ بچیاں دے بیڑا گرک کرن دے اندر سب تو زیادہ باپ دا ہاتھ ہے, ماں باپ دا ہاتھ ہے. موبائل کی کچھ نہیں کرا رہا. موبائل دے نقصانات بھی بڑے نے تے فائدے بھی بڑے نے. کیبلاں گھراں چ چلدیاں نے. کیڑا بندہ جڑا کہندا میرے گھر چ کیبل نہیں لگی؟ کیڑا بندہ جڑا یہ کہندا کہ کمپیوٹر دے اوتے نیٹ نہیں چل رہا؟ دنیا کائنات دی بے حیائی تیرے گھر دے اندر موجود ہے. پھر تو کہنا کہ میری بیٹی جڑی ہے پردہ نہیں کرتی, میرا بیٹا میرا ادب نہیں کرتا, اور تیری اولاد کیویں تیرا ادب کرے جدوں انہاں نوں صحیح ماحول دتا ہی نہیں. صحیح ماحول دے, تیرا بیٹا انشاءاللہ امام بخاری بنے گا. اگر ماں باپ ماں نیک ہوئے, بیبیوں سن لو, ماں نیک ہوئے بچے امام بخاری پیدا ہوتے, باپ نیک ہوئے بچے ابراہیم میر سیال کوٹی پیدا ہوتے, باپ نیک ہوئے بچے امام مسلم پیدا ہوتے ہیں.
امام ابو داؤد پیدا ہوندے نے. اگر باپ نے پتر نو پہلو بے حیائی خرید کے دینی ہے تو پھر اتنے بے حیائی کھلر نہیں ہے. اج اکثر و بیشتر اولاداں جس وقت شادیاں کرنے کئی اولاداں نہیں ہوندیاں. کیوں نہیں ہوندیاں؟ یہ کدی سوچیا تساں؟ انہاں دا بیڑا گرک پہلو ہی ہو گیا ہوندا ہے. انگریز تیری نسل کشی کرن تے تلیا ہے، تیری اولاد دے سارے جراثیم ختم کر رہا ہے کہ مسلمان پھیلے نہ، اسلام دا پودا جڑا پایا تکمیل تک نہ چڑھے، ایدی آپ یاری نہ ہوئے. اپنے گھراں دے وچوں اگر بچیاں نو دینی تعلیم دلوانا چاہنا ہے اپنے گھراں دے وچوں بے حیائی کر دیو، پر جڑی تسی نہیں کر سکدے. مینوں پتہ ہے نا ایڈی ایڈی لمبی داڑھی ہے، اتھے حاجی صاحب بیٹھے نے، سامنے فلم لگی ہے، ڈرامہ لگا ہے، ادھر بابے والی تسبیح دا منکے تے منکا سٹی جاندے نے تے فلم ویکھی جاندے نے. وچے ہی بیٹھیاں بیٹھیاں نے، وچے ہی بیٹھے نے، وچے ہی نوہ بیٹھیاں. نماز کسے نہیں پڑھنی. وہی بڈھا جڑا سرگی اٹھ کے مسیتے آندا ہے، پیو اولاد نو جگائے نہیں اٹھدی، سس نو نو جگائے نہیں اٹھدی، ماں بیٹی نو جگائے نہیں اٹھدی. یاد رکھ بچہ 7 سال دا ہوندا ہے انہوں نماز دا حکم دیو، اگر 10 سال دا ہوندا ہے نماز نہیں پڑھتا انہوں مار کے پڑھا پھر بھی نہیں پڑھتا، فرمایا انہوں اپنے گھر چوں باہر کر دے. پر کیڑا باپ ہے جڑا اپنی اولاد نو اپنے بچے نو نماز نہ پڑھن دی وجہ تو کرو باہر کڈے؟ بول دے نہیں. پھر کہنا کہ بچے ساڈی عزت نہیں کرتے، بچے ساڈا احترام نہیں کرتے. تو سکھایا کی ہے جڑا تیرا احترام کرے؟ پڑھایا کی ہے تیرا احترام کرے؟ ہر بندے نو دی رعیت دے متعلق سوال ہوئے گا. یہ گل یاد رکھ لو، قیامت نو تیرے بچیاں دا ہاتھ ہوئے گا، تیرا گریبان ہوئے گا. اگر تو باپ ہے انہاں دی دینی تعلیم نہ انہاں نو راستہ نہیں کیتا، انہاں نو دین نہیں پڑھایا، انہاں نو دین نہیں دسیا. دنیاوی تعلیم پڑھان دے بڑے شوق، دنیاوی انگریزی پڑھان واسطے ماسٹر گھر چاہے نا ٹیوشن کنی 5000 روپیہ، تے جے کوئی کاری مسیتے پڑھان جائے واسطے جائے نا کہ گھر کنی 500 روپیہ. دنیاوی تعلیم واسطے 5000 تے دین پڑھان واسطے 500 روپیہ. بول دے نہیں. اس طرح ہی ہے نا، تے پھر دین بھی تو انہاں کوئی پڑھیا جانا نا. اللہ اکبر. اللہ حضرت لقمان کہندے نے آ ویکھو بچے دی تربیت، پتر سامنے کھڑا ہے تے آندے نے یا بنیا اقیم الصلاۃ، پترا او میرے پترا اقیم الصلاۃ، نماز پڑھی، نماز قائم کری. تے پتر چھوٹا ہوئے باپ انہوں سرگی ویلے انگل نہ لا کے مسجد چلے آندا ہے. تے بچپن دے اندر جدو بیٹا مسجد چاہے گا پوری زندگی مسجد دا کھیڑا نہیں چھڑے گا. گل دی سمجھ آ رہی جے؟ تے جے پیو سیر میں جائے، تھیٹر چ جائے، بیوی نال بچے نال، تے پھر اتنے نور جہاں ہی پیدا ہونی ہے. اور ہونا بھی کی ہے؟ بچے سلطان راہی جمنے نے یا ٹھاکر ہی جمنے نے؟ وہ بول دے نہیں. انہاں نو دینی ماحول دے دینی ماحول. بچے دی تختی بالکل صاف ہوندی ہے. اس تختی تے جو لکھیا جائے گا جدو ماں بچے نو آندی ہے پتر پڑھ لا الہ الا اللہ محمد الرسول اللہ، تے جے ماں کے پتر کڈ پیو نو گال، کدی مامے نو نے گال نہیں کٹائی، ابے نو کٹاندی ہے. تے جنہیں چھوٹیاں ہوندیاں پیو نو گالاں کڈنیاں نے، وڈیاں ہو کے انہیں پیو نو لتری مارنے نے. ہن کیوں آنی ہے ادب نہیں کردا، چھوٹیاں ہوندیاں گالاں کڈانی سا. ویکھو جی ماشاءاللہ کڈی سونی ہے دے منہ چوں گال لگدی ہے. خدا دی قسم کدی قرآن پڑھایا کر بچے نو، قل ہو اللہ پڑھایا کر، قرآن دیاں آیتاں پڑھایا کر. اس بچے دی تختی دے اوتے دماغ دی جڑی صاف تختی ہے اے دے اوتے قرآن دیاں آیتاں فٹ کر دے، کلمہ فٹ کر دے، پوری زندگی نہیں لتھے گا. حضرت لقمان کہندے نے پترا
یا بنیا اے میرے پترا اقیم الصلاۃ نماز قائم کر وامر بالمعروف لوکاں نوں نیکی دی دعوت دے فرمایا ونہا عن المنکر برائی تو پترا منع کری نیکی دی دعوت دئی نماز پڑھی اگے وصبر علی ما اصابک تے اگر کوئی مصیبت آ جائے او دے تے صبر کری ان ذالک من عزم الامور اے جڑے کام نہیں بڑی تاکیدی دے کام نے بڑے بریک کام نے صبر کرنا ہی مصیبت آ جائے نماز پڑھنی نیکی دی دعوت دینی برائی تو منع کرنا ہی جگہ دے پیر حضرت عبداللہ بن عمر کہندے نے امرو اولادکم بالصلاۃ اپنے بچیاں نو نماز دا حکم دیو وہم ابناء سبع سنین جدوں اے 7 سال دے ہو جان حکم دیو واضربوہم علیہا وہم ابناء 10 سنین 10 سال دا بچہ ہو گیا ہے نماز نہیں پڑھتا انہوں مار کے نماز پڑھا میں جنہی گل پہلے بیان کی تھی سی وہ حدیث بھی سامنے آ گئی ہے قدرتی طور اس واسطے لوگوں حضرت لقمان اپنے بچے نو کی کہہ رہے ہیں وَلَا تُسَائِرْ خَطَّكَ لِلنَّاسِ وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا اوے پتر لوکاں نو حقیر نہ سمجھیا کر لوکاں نو بولو حقیر نہ سمجھیا کر لوکاں نو حقیر نہ سمجھیا کر اپنے آپ نو بڑا نہ سمجھیا کر لوکاں نو حقیر نہ سمجھیا کر کہ میں فلانے دا پتر ہاں میرا فلانا ابا ہے میں زرداری دا پتر ہاں میں گلانی دا پتر ہاں میں فلانے دا اوے اپنے آپ نو وڈا نہ سمجھ تے لوکاں نو چھوٹا نہ سمجھ یہ کون کہہ رہے ہیں حضرت لقمان یہ نہ کہی کہ میں لقمان دا پتر ہاں نہیں لوکاں نو حقیر نہیں سمجھنا اپنے آپ نو بڑا نہیں سمجھنا فرمایا لوگو وَلَا تُسَائِرْ خَدَّكَ لِلنَّاسِ لوکاں لو منہ نہیں موڑنا منہ کئی بندے آج مال دی انی خماری ہوندی ہے وہ کہنا سلام دعا لانا بھی پسند نہیں کرتے اگو پتر بھی انہاں دے اوویں دے غریب بندے نو کول بٹھانا پسند نہیں کرتے غریب آدمی دا کول بہنا پسند نہیں کرتے اولاد بھی اوویں دی مال دی خماری دے اندر ہجے تک کدی سوچیا یہ مال کور چ نال جانا ہے یہ مال تے ایتھے ہی رہ جانا ہے نا ماں دے پیٹ وچوں آیا بھی ہتھوں پیروں خالی تے جدوں قبر دے پیٹ چ جانی ہتھوں پیروں خالی جانے بھاویں تو 20 ملاں دا مالک ہے وہ بھی پتہ ہی قبر لبنی ہے کہ نہیں کفن ملنا ہی کہ نہیں اور کئی ویکھے دنیا تے حکومت کرنے والے نہ قبر ملی نہ کفن ملیا دنیا تو ایویں ہی چلے گئے انہاں دیاں ٹوپیاں پھڑ کے اسلام آباد چ نپ چھڑیاں ضیاء الحق دی ٹوپی ہے ٹوپی تو ہی پتہ لگا ہے بھی ضیاء الحق دی اور کوئی چیز رہی نہیں نہ قبر ملی نہ کفن ملیا اور اس طرح یہ بولتے نہیں اپنے آپ نو بڑا نہ سمجھ تے لوکاں لو منہ نہ پھیر ولا تمشی فی الارض مرحا تے زمین تے پترا آکڑا کر کے نہ چلی ہائے ہائے ویکھو تربیت تربیت ویکھو پترا زمین تے آکڑا کر کے نہ چلی فرمایا ان اللہ لا یحب کل مختال فخور اللہ آ کر کے چلن والیاں نو پسند کردا ہی نہیں آ کر کے چلن والیاں نو اور آ کر کے نہ چلیا کرو اللہ نے الکبر ردائی تکبر میری چادر ہے تے جیڑا میری چادر نو کھوندا ہے تکبر اللہ دی بولو اللہ دی صفت خاص ہے اللہ نے جیڑا میری چادر نو کھوندا ہے تے پھر میں انہوں اوتھے سڑ چھڑنا جتھے او دا نام و نشان بھی نہیں رہندا جن حکمران ہوندے نے جیڑا ہوندا آندا میں میرے حکم تو بغیر پتہ بھی نہیں ہل سکدا پھر اوتھے سڑدا انہاں دا 2 گز مل نہ سکی جگہ کوئے یار میں سکندر مرزا حکمرانی کرن والا میرے حکم تو بغیر پتہ بھی نہیں اور یارو پھر دفن واسطے پاکستان چ قبر بھی نہ ملی قبر بھی ملی تے باہر ہی ملی 2 گز جگہ نہ مل سکی نہ جگہ مل سکی کوئے یار میں
تیریاں بادشاہیاں تو حکمرانیاں کی جاندیاں نے. اس واسطے دوستو غرور تے تکبر کرنے والے انو اللہ پسند کر دے. پترا چلنا ہے تے آستی نہ چلنا ہے. جڑے اللہ والے لوگ نے نا علل ارضی ہونا یمشونا علل ارضی ہونا, وہ زمین تے ایویں چلتے نے جویں اچھی جگہ تو بندہ تھلے نہیں اترتا, پہاڑ تو نیچے اتر رہے ہیں, اس طرح وہ زمین تے چلتے ہیں آہستگی دے نال, نظراں نیویاں کر کے. یہ نہیں موڈے ماردا پیا سجیوں کے بابے نو موڈا مارا, بابا سر چھڑیا کہ بندے نو ہور موڈا وجا, وہ آندا کی نہ ہویا ہے. یہ چلدیاں بھی ہر چیز دا بیڑا گرک کری جاندے. آکڑ کے نہیں چلنا, آکڑ اللہ نو پسند نہیں. واقصد فی مشیئے کا اللہ اکبر کبیرہ. پتر بولنا تے بڑی آستہ نہ بولنا, چلا کے نہیں بولنا, تارا مار کے نہیں بولنا. واغزز اپنی چال نو آستہ رکھنا ہے. واغزز من صوتک بولنا تے بڑے آستہ دے طریقے دے نال. ان انکر الاصوات لصوت الحمیر. فرمایا لوگو حضرت لقمان کہندے نے پتر اچھی بولنا ایویں وے جویں کھوتا ہڑکن دے. ایک گدھے دی آواز ہے. نبی علیہ السلام نے فرمایا حضرت عبداللہ بن عباس جگاں دے پیر دے پیچھے بیٹھے نے سواری تے, آندے نے پتر سن لے او میرے بیٹیا سن لے, سن لو توجہ دے نال. حضرت عبداللہ بن عباس نو کہندے نے پتر یا غلام الا اعلمک کلمات ینفعک اللہ بہن. اے بچے تینوں میں اج نفع بخش باتاں دکھاواں دسن جدے ذریعے اللہ تینوں نفع دے گا. پہلی گل ہے احفظ اللہ یحفظک. فرمایا تو اپنی اللہ دی حفاظت کر, اللہ دے قانون دی حفاظت کر, اللہ تیری حفاظت کرنگے. کی کرنگے؟ اللہ دے قوانین دی تو حفاظت کر. اللہ نے جیڑیاں چیزاں حرام کر دتیاں نے انہاں کولو بچ, اللہ تینوں عذاب کولو بچا لینگے. سبحان اللہ. یہ نبی پاک حضرت عبداللہ بن عباس بچے نے تو انہوں نے ایک نصیحتاں کر رہے ہیں. تو اللہ دے گلاں دی اللہ دیاں حداں دی حفاظت کر, رب تیری حفاظت کرنگے. دوجی گل احفظ اللہ تجدہ تجاہک. فرمایا جنہ کما تو اللہ نے منع کیتا ہے انہاں تو منع ہو جا, اللہ تیری حفاظت کرنگے. سبحان اللہ سبحان اللہ. اگے آ جگاں دے پیر فرماندے نے اللہ تعالیٰ دیاں حداں نو تجاوز نہیں کرنا, اللہ تیری مدد کرنگے. یہ تھوڑے واسطے بھی نہیں, صرف بچیاں واسطے نہیں. اللہ دیاں حداں دی حفاظت کرو, اللہ تیری مدد کرنگے. مال دے اندر جان دے اندر جگاں دے پیر فرماندے نے اذا سألت فاسأل اللہ. اور میرے پترا جدوں بھی منگنا ہی اللہ کولو منگیا کر, اللہ تینو عطا کرنگے. وَإِذَا اسْتَعَنْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ. جدوں بھی مدد منگنی اللہ کولو منگ, اللہ تیری مدد کرنگے. سبحان اللہ. یہ تعلیم و تربیت دا سلسلہ جگاں دے پیر حضرت عبداللہ بن عباس میں گلا دس رہے. اور تساں وی جدوں سوال کرنا کدے کولوں اللہ دے آقا فرماندے نے اللہ کولوں سوال کرو, اللہ کو اللہ تھانوں دین. اللہ کولوں مدد منگو, رب تہاڈی مدد کرنگے. تعلیم و تربیت. فرمایا میرے بیٹے اگر پوری کائنات تینوں نقصان پہنچانا چاہے نا تے اللہ نے تیری قسمت چ نقصان نہیں لکھیا تے تینوں نہیں پہنچ سکتا. تے پوری دنیا تینوں نفع دینا چاہے تے کائنات دے اندر اللہ تینوں نفع نہ دینا چاہے تو کوئی تینوں نفع دے سکتا نہیں. یہ حدیث دیاں ترجمہ ہے. تے جو اللہ نے تینوں شروع تو لکھ دیتا ہے تیری قسمت مقدر دے اندر وہ تینوں مل کے رہنا ہے. اللہ اکبر. تے اللہ تعالیٰ دی طرفوں جو تینوں اللہ دینا چاہتے ہیں انہوں کوئی روک نہیں سکتا, تے جنہوں اللہ روک دے عبداللہ وہ تینوں کوئی دے نہیں سکتا. سبحان اللہ. یہ نصیحتاں کیتیاں. جان لے صبر کر, صبر دے اتے اللہ دی مدد آندی ہے. اور انما العسر یسرا, تنگی تو بعد پتر آسانیاں ہوندیاں نے. مشکلاں آ جان تے پھر کی کرنا ہے. آخری واقعہ چھوٹا جا سن لو. امام ربیعہ مدینے دے بہت بڑے امام سے, انہوں دا باپ سی ابو عبد الرحمن فروخ.
یہ گیا جہاد تے، غسان دی جنگ ہوئی، یہ چلا گیا، اپنی بیوی نو جان لگیا 30,000 درہم دے گیا، 27 سال تو بعد واپس آیا، خدا دا کرنا، یہ جان تو بعد بچہ پیدا ہویا جہاں نام سی ربیہ۔ امام ربیہ مدینے دے بہت بڑے امام سن، جہدے شاگرد امام مالک سن، جہدے شاگرد امام حسن بصری سن، جہدے شاگرد اکابر صحابہ بھی سن۔ امام ربی رحمت اللہ علیہ سن لو 27 سال تو بعد باپ آیا مدینے دے اندر، وہ نا نیزے دی انی نہ دروازہ کھولیا، اندر گیا، امام ربی اندر سن، باپ نو ویکھیا نہیں سی، باج پیدا ہوئے، باج ماں نے پڑھائے، کہنے لگے یا عدو اللہ، اوے اللہ دے دشمن، تو ساڈے گھر چ داخل ہو گیا، کون ہے تو؟ وہ آخر لگا تو میرے گھر چ آن والا کون ہے؟ وہ آخے تو کون ہے؟ وہ آخے تو کون ہے؟ امام ربی کہنے لگے میں اپنے گھر دا مالک ہوں، کہنے لگا مالک تے میں ہوں، تو کیویں مالک؟ یہ ہن باپ تے بیٹا دوویں لڑن لگ پے، مسئلہ عروج پھڑ گیا۔ حضرت امام مالک رحمہم اللہ جڑے شاگرد سن نا امام ربی دے، انہوں نے پتہ لگا، آئے وہ بابے نو کہنے لگے کتھوں آیا بھائی تو، کی نام ہے تیرا؟ کہنے لگے میرا نام عبد الرحمن فروخ ہے، میں 27 سال پہلے گیا سا، گھر میرا اے بندہ میری غیر موجودگی دے اندر میرے گھر دے اندر وڑیا ہے، کون ہے؟ جدو عبد الرحمن فروخ دی آواز اندر گئی نا تے بیوی نے سنیا، تے بیوی نے دروازے تے پیچھے آواز دیتی میرا خامد ہے، انہوں اندر آن دیو۔ اللہ اندر گئے، ماں نے تعارف کرایا، پتر تیرا باپ ہے، تو اے دا بیٹا ہے۔ باپ تے بیٹا تو میں رل کے آپس دے اندر گلے لگ کے روئے، زارو قطار روئے، اللہ اکبر کبیرہ۔ ہن عبد الرحمن بیٹھ جاندے نے، بیوی نو کہندے نے نی اللہ والیے تینوں میں 30,000 درہم دے کے گیا سا، خریت بافیت پوچھن تو بعد مینوں انہاں دا حساب تے دے۔ بیوی آندی ہے صبح دی نماز تو بعد جدو نماز پڑھ کے واپس آؤ گے پھر تانوں حساب دیاں گی۔ اے پہنچیا رات دے ٹائم ہے، اللہ اکبر کبیرہ۔ صبح دا ٹائم کی ہے، حضرت امام ربی رحمت اللہ علیہ اٹھ دے نے، کرو وضو کر دے نے، مسجد نبوی دے اندر جا کے نماز پڑھ دے نے۔ نماز پڑھن تو بعد حضرت امام ربیہ ممبر رسول تے بیٹھ کے اللہ اکبر کبیرہ درس حدیث دیندے سن۔ اگے امام مالک، حضرت امام حسن بصری جیسے بڑے بڑے اکابر شاگرد سامنے بیٹھے نے، انہاں دے ہتھاں دے اندر کاپیاں پینسلاں نے، وہ لکھی جا رہے نے۔ حضرت امام ربی جڑے نے وہ درس حدیث دتی جا رہے نے۔ حضرت امام ربی نے کیسرا رومال سٹیا ہے، نظراں نیویاں نے، باپ جڑا سامنے بیٹھا ہے نماز پڑھن تو بعد لیکن اپنے پتر نو اس لباس کے اندر پہچان نہ سکیا۔ اللہ اکبر کبیرہ۔ بڑے بڑے اکابر لوگ، پوری مسجد نبوی کھچا کھچ بھری ہے، کتے پیر رکھن نو جگہ نہیں۔ باپ نال دے نو کونی مار کے پوچھدا ہے اے کون شخص ہے جڑا محمد دیاں حدیثاں پڑھ رہا ہے؟ اپنے ذہن دے اندر سوچدا ہے کاش کہ نہ جہاد واسطے نہ جاندا، میرا پتر سی ربی میں اونوں پڑھا دیندا، اے بھی ایک بہت بڑا جہاد سی۔ نال دے نو پوچھیا کون ہے؟ فرمایا دا نام ربی ہے۔ ربیہ نامی آدمی ایک کدا پتر ہے، عبد الرحمن بن فروخ دا پتر ہے۔ عبد الرحمن فروخ نامی آدمی دا بیٹا ہے، وہ جہاد کرنے واسطے گیا ہے۔ او دے بعد او دا اوکھا اپنی بیوی نو 30,000 درہم دے کے گیا سی۔ او دے مرن او دے جان تو بعد یہ بچہ پیدا ہویا ہے، او دی بیوی نے وہ 30,000 درہم لا کے اپنے بچے نو دین دا مبلغ بنایا ہے۔ وہ بندہ دسی جا رہا ہے، حضرت عبد الرحمن روئی جا رہے نے، وہ بندہ واقعہ بیان کری جا رہا ہے، وہ بندہ روئی جا رہا ہے، خوشی دے نال ہی اچھی اچھی روئی جا رہا ہے، چیخا مار کے اللہ میرے کولوں او الفاظ کوئی نہیں جنہاں نہ میں تیرا شکریہ ادا کراں، میرے بچے نو اتنا بڑا دین دا مبلغ بنا دیتا ہی، دین دا عالم بنا دیتا ہی۔ حضرت عبد الرحمن کہندے نے فقہ دے اندر درس حدیث دے اندر میں پورا زمانہ پھر کے آیا، میرے بیٹے نالوں وڈا کائنات دے اندر عالم ہی کوئی نہیں۔ کر گیا نا نماز پڑھ کے بیوی آندی آجو بیٹھ جاؤ تھانوں حساب تے دیاں، ہائے رو کے کہن لگا تیرے حساب دین دی ضرورت نہیں، حساب دے مسجد نبوی تے ممبر کوئی لے آیا۔ اللہ اکبر اللہ۔ اب بیویاں نیک ہون پھر تیری مال تے جان دی حفاظت بھی کر دیا نے۔ یہ ہے بچیاں دی تربیت، بچیاں دی دینی تربیت اور بچیاں دی حقوق جڑے تیری ذات دے اتے نے۔ مضمون تے بے شمار لمحے جدا اندازہ ہی کوئی نہیں، اس واسطے اللہ تعالیٰ انہاں بچیاں دے نال پیار کرن دی توفیق عطا فرمائے اور انہاں بچیاں نو اللہ نیک بنائے۔
औलाद दे हक सही तरह अदा करो। ये नहीं कि एक बच्चे नूं कोठी दे छड़ी ते दूजियां नूं उवें ही रख छड़िया। कई बाप है ने ना, टाइम हो चुका है, कई बाप ऐसे भी ने, एक पुत्र नूं लख ते दूजे नूं कख भी ना, एक नूं 10 लाख। ए मेरा इहदे नाल प्यार बड़ा है, ते रब ने अदालत च खिलार के तेनों प्यार नहीं पूछना। ये गल याद रख। इस औलाद दे अंदर माल दी तकसीम दे अंदर इंसाफ करया कर, इंसाफ कर, इंसाफ। नबी अलैहिस्सलातु वस्सलाम को एक सहाबी आया, कहने लगा अल्लाह रसूल मेरा बाप जेड़ा ना वो मेरे ते जुल्म कर रहा है। फरमाया की होया? अल्लाह रसूल मेरे दूजे भाई नूं सारी जायदाद दे रहा, मैनूं देंदा ही कुछ नहीं। आपने फरमाया उन्होंने बुला के लिया, बुला के आंदा, फरमाया भाई तू इनू जायदाद दे रहे हैं? जी अल्लाह रसूल दे रहे हैं। फरमाया तेरा बेटा नहीं? जी बेटा है। फरमाया इनू कह तू दे रहे हैं? अल्लाह रसूल इहदे नाल प्यार बोल। फरमाया क़यामत नू इस पुत्र दा हाथ होना है ते तेरा गिरबान होना है। जायदाद दी तकसीम दे अंदर प्योवां नू इंसाफ करना चाहिए। गल सुन लो, तवज्जो ना। एक पुत्र नू बहुता देख नू कख भी ना, एक दे नाम पूरी फैक्टरी ते दूजे दे नाम मकान भी नहीं। क़यामत नू अल्लाह दी अदालत च मुजरम तू होना है, तेरा गिरबान होएगा। जिस पुत्र ने बद इंसाफी की ओदा हाथ होएगा, उथे तेनू देना पएगा। अगर बच्चियां नू हक नहीं देंदा ते बच्चियां दी भी हक जिहड़े ने क़यामत नू सिर ते चुके होंगे। इस वास्ते दोस्तों अपनी औलाद के दरमियान इंसाफ करो, इन्हां दे सही हकूक दी पासबानी करो, इंशाअल्लाह दुनिया ते आखिरत बेहतर हो जाएगी। व आखिर दावाना अनिल पीर मेरे दियां तुम्मा जग ते पईयां ने, हक दियां किरनां लैंदे चढ़दे गईयां ने। ओए हक दियां किरनां लैंदे चढ़दे गईयां ने। ओ जेड़े मेरे नबी दे नेड़े आए ने, ओ जेड़े मेरे नबी दे नेड़े आए ने, ओ सीने ला के सोने कोल बिठाए ने। ओ सीने ला के, ओ सीने ला के सोने कोल बिठाए ने। हाँ मुखड़ा तक के, मुखड़ा तक के कलमा पढ़ लिया कईयां ने। हाँ मुखड़ा तक के, मुखड़ा तक के कलमा पढ़ लिया कईयां।